دو جگ اندر لجپالی دی تصویر دنام حسین، دو جگ اندر لجپالی دی تصویر دنام حسین، تے جس کفر دسینا چاک کیتا اویوں ستیر دنام حسین، در اصل اسلام دی دنیا وچ، در اصل اسلام دی دنیا وچ تشہیر دنام حسین، تے میں کیوں نہ پارز فخر کراں میرے پیر دنام حسین، اینے تے غین کوئی نہیں جس دی زندگی چین کوئی نہیں، میں اس نو کی میں مومن آکھاں جس دے دل وچ محبت حسین کوئی نہیں، میں اس نو کی میں مومن منا جس دے دل وچ محبت حسین کوئی نہیں۔ عزیزان محترم، واجب الاحترام، معزز سامعین، جماعت مسلمین، دوستو، بزرگوں، بھائیوں،